پاکستان تے ایران دے درمیان دو طرفہ سفارتی، تجارتی اتے سیکیورٹی تعلقات نوں مزید مضبوط کرن لئی تہران وچ بہت اہم ملاقاتاں ہو رہیاں نیں۔ پاکستان دے وفاقی وزیر داخلہ محسن نقوی گزشتہ روز ایران دے دارالحکومت تہران پہنچے، جتھے ہوائی اڈے اتے ایرانی وزیر داخلہ سکندر مومنی نے جیہڑا ہے انہاں دا پرتپاک استقبال کیتا۔ تہران پہنچن توں بعد وزیر داخلہ محسن نقوی نے ایران دے صدر مسعود پزشکیان نال ملاقات کیتی۔ اوہدے بعد دوواں ملکاں دے حکام دے درمیان جیہڑا ہے اوہ تفصیلی گل بات ہوئی، جس وچ ایرانی وزیر داخلہ سکندر مومنی تے وزیر خارجہ عباس عراقچی وی شمولیت اختیار کیتی۔ ایرانی صدر مسعود پزشکیان نے پاکستانی وزیر داخلہ نال ملاقات توں بعد اپنے اک اہم پیغام وچ اور اہم بیان وچ دسیا کہ پاکستان نال مضبوط تعلقات علاقائی سیکیورٹی نوں بہتر بنان وچ مددگار ثابت ہو سکدے نیں۔ تہران سیاسی، معاشی، تجارتی، ثقافتی اتے سیکیورٹی دے شعبیاں وچ پاکستان نال تعلقات نوں مزید گہرا اور مضبوط کرن لئی پوری طرح تیار ہے۔ دوجے پاسے پاکستان دے وزیر داخلہ محسن نقوی نے دوواں ملکاں دے تاریخی رشتیاں اتے روشنی پاندے ہوئے کہیا کہ ایران تے پاکستان دے تعلقات مضبوط اتے اٹوٹ نیں تے پاکستان ایران نال تعلقات نوں مزید ودھان لئی اتے پوری سنجیدگی نال جیہڑا ہے اسی ایہدے اتے عمل درآمد کر رہے ہاں۔ انہاں ملاقاتاں دے دوران بالواسطہ مذاکرات تے بحری گزرگاہ آبنائے ہرمز دی جیہڑی تازہ ترین صورتحال ہے، اوہدے تے وی تفصیلی گل بات ہوئی۔ ایرانی میڈیا دے مطابق پاکستان نے قطر دے نال رل کے امریکہ تے ایران وچ جاری شدید تنازعے دے وچ جیہڑا ثالثی دے حوالے نال بہت اہم تے کلیدی کردار ادا کیتا اور ایرانی میڈیا ایہہ کہہ رہیا ہے کہ پاکستان تے قطر دیاں حالیہ سفارتی کوششاں نال ہن خطے وچ اس امید نوں وڈی تقویت ملی ہے کہ دوواں جیہڑے دھڑے نیں انہاں وچ کوئی ایہو جیہا معاہدہ ہو سکدا ہے جس دے نتیجے وچ دنیا دی جیہڑا ہے آبنائے ہرمز تک رسائی دوبارہ بحال ہو سکدی ہے۔ مشرق وسطیٰ وچ لمبے عرصے توں ایہہ جاری جیہڑی شدید سیکیورٹی بحران تے تعطل دے باوجود اک مثبت سفارتی پیش رفت جیہڑا ہے اوہ ہن سامنے آئی ہے، جس وچ پاکستان دے وزیر دفاع خواجہ آصف نے ایہہ دسیا کہ امریکہ تے ایران آبنائے ہرمز دے معاملے اتے اک معاہدے دے بہت نیڑے پہنچ چکے نیں۔ وزیر دفاع خواجہ آصف نے امریکی خبر رساں ادارے بلومبرگ نوں انٹرویو دیندے ہوئے کہیا کہ دوواں ملکاں دے سخت تے غیر لچکدار موقف دے باوجود پاکستان اپنے علاقائی شراکت داراں دے نال رل کے اس بحران نوں جیہڑا ہے اوہ ٹالن لئی مسلسل تے سرگرمی نال کم کر رہیا ہے، کیوں جو آبنائے ہرمز جیہڑا ہے اوہدا تنازعہ خلیج وچ کسے وی وڈے امن معاہدے دی راہ وچ سب توں وڈی رکاوٹ ہے۔ انہاں نے کہیا کہ واشنگٹن تے تہران اس ویلے تقریباً بند جیہڑی بحری گزرگاہ دے معاملے اتے کسے نہ کسے انتظام یا معاہدے دے بہت نیڑے پہنچ چکے نیں۔ ایہہ مسئلہ ہن تک دوواں دھڑیاں وچ گل بات رکن دی سب توں وڈی وجہ رہیا ہے۔ انہاں امید ظاہر کردے ہوئے کہیا کہ حالات ہن امن دے حق وچ جا رہے نیں تے پچھلے دو تن دناں وچ جیہڑا ملن والے اشارے دس رہے نیں کہ اسی کسے نہ کسے سمجھوتے دے بالکل نزدیک ہاں۔ ترک خبر رساں ایجنسی نے خواجہ آصف صاحب دے بیان دی جیہڑا ہے اوہ تصدیق کیتی اور انہاں نے کہیا کہ پاکستانی حکومت دے ذرائع دے حوالے نال انہاں دعویٰ کیتا ہے کہ امریکہ تے ایران نے 60 روزہ جیہڑی جنگ بندی اوہدے وچ توسیع اتے اتفاق کر لیا ہے۔ ترک خبر رساں ایجنسی دے مطابق دوواں دھڑیاں نے جنگ بندی وچ توسیع اتے رضامندی ثالثاں نوں دس دتی ہے۔ رپورٹ دے مطابق امریکہ تے ایران توسیع دی مدت طے کرن لئی اک دوجے نال جیہڑا اوہ پیغامات دا تبادلہ کر رہے نیں۔ خبر ایجنسی دے مطابق 60 روزہ جنگ بندی جیہڑی موجودہ ہے، اوہدی مدت 17 اگست نوں جیہڑا ہے اوہ ختم ہون والی سی۔ دوجے پاسے امریکی صدر ڈونلڈ ٹرمپ نے کہیا ہے کہ ایران نال نمٹن لئی ساڈے کول تن نویاں حکمت عملیاں موجود نیں۔ امریکی صدر ڈونلڈ ٹرمپ نے وائٹ ہاؤس وچ صحافیاں نال گل بات کردے ہوئے دعویٰ کیتا کہ ایران اس ویلے شدید معاشی افراتفری دا شکار ہے تے امریکہ کول ہن ایران نال نمٹن لئی تن واضح حکمت عملیاں موجود نیں۔ انہاں تفصیل دسدے ہوئے دسیا کہ ایران نال نمٹن لئی ساڈی حکمت عملی ہے کہ اس دی کمزوری دی حد اتے جیہڑا ہے اوہ نظر رکھی جاوے، اوہنوں شدید ضرب لائی جاوے تے اوہدے اتے معاشی دباؤ وی پایا جاوے۔ امریکی صدر ڈونلڈ ٹرمپ نے دعویٰ کیتا کہ امریکہ نوں آبنائے ہرمز اتے مکمل کنٹرول حاصل ہے تے اس ویلے کوئی وی ہور ملک اس اہم بحری گزرگاہ اتے امریکہ دے مقابلے وچ مؤثر کنٹرول نہیں رکھدا۔ اوہ جیہڑا ہے صحافیاں نال اوہائیو دے دورے توں بعد گل کردے ہوئے ڈونلڈ ٹرمپ نے ایران دی موجودہ صورتحال نوں وی اپنے لئی مثبت قرار دتا۔ انہاں کہیا کہ ایران دے حوالے نال حالات بالکل ٹھیک جا رہے نیں۔ امریکی صدر نے آبنائے ہرمز بارے آکھیا کہ اسی آبنائے ہرمز توں مکمل جیہڑا ہے کنٹرول اسی حاصل کیتا ہے اور کوئی جیہڑا ہے، صرف اسی، ہور کوئی وی نہیں ایتھے، صرف اسی موجود ہاں۔ ٹرمپ نے ایران نوں سخت تنبیہ کردے ہوئے کہیا کہ جے تہران نے کسے وی مرحلے اتے کوئی کارروائی کرن دی کوشش کیتی تے انہاں نوں سخت جواب دا سامنا کرنا پوے گا۔ انہاں کہیا کہ فی الحال امریکہ خطے چ اک بہت چنگی پوزیشن وچ موجود ہے۔ امریکی صدر نے ایران نوں مشرق وسطیٰ وچ لمبے عرصے توں اک طاقتور تے اثر و رسوخ رکھن والا ملک قرار دیندے ہوئے کہیا کہ ایران پچھلے کئی دہائیاں توں خطے چ اپنی طاقت استعمال کردا ہے، پر انہاں دے مطابق ہن صورتحال جیہڑی ہے اوہ بالکل ہی بدل چکی ہے۔ ٹرمپ نے کہیا کہ ایران ہن مشرق وسطیٰ وچ پہلے دی طرح جیہڑا ہے اوہ بالادستی نہیں رکھدا تے امریکہ نے جیہڑا اوہ خطے وچ اپنی پوزیشن مزید مضبوط کر لیا۔ دوجے پاسے قطر دا ایہہ کہنا ہے کہ ایران تے عمان دے درمیان آبنائے ہرمز وچ بحری آمد و رفت دے انتظامات بارے مذاکرات اہم تے فیصلہ کن مرحلے وچ داخل ہو گئے۔ عرب میڈیا دے مطابق قطری وزارت خارجہ دے ترجمان ماجد الانصاری نے کہیا کہ ایران تے عمان دے درمیان گل بات اہم تے فیصلہ کن مرحلے چ پہنچ چکی ہے۔ اسی خطے وچ کشیدگی گھٹان دیاں ساری سفارتی کوششاں دی حمایت کردے ہاں۔ ماجد انصاری نے کہیا کہ قطر دی خواہش ہے کہ آبنائے ہرمز نوں جتنی جلدی ممکن ہو سکے دوبارہ کھول دتا جاوے، تجارتی جہازاں دی معمول دی آمد رفت بحال ہووے۔ قطر اس معاملے وچ ثالثی تے سفارتی جیہڑے کوششاں نیں، اوہدی حمایت جاری رکھے گا۔ ایہدے توں پہلاں پاکستانی وزیر دفاع امریکہ تے ایران دے درمیان، تہانوں میں دس چکیا ہاں کہ عندیہ دے چکے نیں کہ اوہ جیہڑا ہے کسے سمجھوتے دے نیڑے پہنچ چکے نیں اور قطر نے ایران تے عمان دے درمیان آبنائے ہرمز دے بحری جہازاں دی محفوظ آمد رفت بارے جاری مذاکرات وچ اہم پیش رفت دی جیہڑی ہے تصدیق وی ہن کر دتی ہے۔ دوجے پاسے ایران نے واضح کر دتا ہے کہ عمان نال آبنائے ہرمز وچ جیہڑے بحری جہازاں دی محفوظ آمد رفت بارے کوئی سمجھوتا فی الحال طے نہیں پایا تے اگر طے پا وی گیا تاں وی آبنائے ہرمز مکمل طور تے نہیں کھولیا جائے گا، جدوں کہ امریکہ ایران دیاں ساریاں شرطاں جد تک نہیں من لیندا۔ ایران دی سپریم نیشنل سیکیورٹی کونسل نوں مقرر کیتے گئے سیکرٹری محسن رضائی نے نیم خبر رساں سرکاری ایجنسی جیہڑی ہے تسنیم، اوہدے نال گل بات کردے ہوئے دسیا کہ امریکہ نوں پہلے اپنا رویہ بدلنا ہوئے گا تے ایران دے مطالبے پورے کرنے پین گے۔ محسن رضائی نے یاد کرایا کہ ایران دیاں شرطاں وچ جنگ دا خاتمہ تے بیرون ملک منجمد کیتے گئے ایرانی اثاثیاں دی جیہڑا ہے اوہ انہاں نوں کھولنا وی شامل ہے۔ ایران تے عمان دے درمیان آبنائے ہرمز بارے ممکنہ معاہدہ اپنے آپ آبنائے نوں دوبارہ کھولن دی ضمانت نہیں ہوئے گا۔ ایہدے توں پہلاں ایرانی وزارت خارجہ دے ترجمان اسماعیل بقائی نے کہیا سی کہ ایران تے عمان نے اک ممکنہ بحری رستے دے جغرافیائی جیہڑا ہے اوہدے اتے اتفاق کر لیا تے مشترکہ اعلان نوں حتمی شکل دتی جا رہی ہے۔ تاہم ایران دے ترجمان نے ایہہ وی واضح کیتا سی کہ اس طرح دا معاہدہ جیہڑا ہے اوہ آبنائے ہرمز وچ مکمل سیکیورٹی دی ضمانت نہیں دیندا۔ اچھا، کجھ ایران دے اس حوالے نال شرطاں وی سامنے آئے سن۔ ایرانی حکام نے حالیہ دناں وچ امریکہ دے سامنے کئی شرطاں رکھیاں سن اور انہاں وچ خطے وچ امریکی فوج دی موجودگی دا خاتمہ، جنگ ختم کرنا، ایران دی بحری ناکہ بندی ختم کرنا، منجمد ایرانی اثاثے بحال کرنا تے پابندیاں ختم کرنا جیہڑا ہے اوہ شامل سن۔ ایہدے علاوہ ایران نے ایہہ شرط وی رکھی ہے کہ خطے وچ اوہدے اتحادی جیہڑے گروہ نیں، جیویں حماس، حزب اللہ، حوثی اتے دوجے جتنے وی گروہ نیں، اوہدے اتے امریکہ یا اسرائیل ولوں حملے وی جیہڑے نیں اوہ بند کیتے جان گے۔ ایران نے جیہڑا ہے دوجے پاسے عراق وچ موجود نیم خود مختار جیہڑے کرد علاقے دے دارالحکومت اربل دے نیڑے جیہڑا ہے کرد پوزیشناں نوں میزائلاں تے ڈرونز دے ذریعے وی ہن نشانہ بنایا۔ تازہ ترین اطلاعات نیں اور بین الاقوامی میڈیا دے رپورٹس آ رہے نیں کہ ایرانی فورسز نے اربل وچ موجود کرد ٹھکانیاں ول جیہڑا ہے میزائل تے ڈرون داغے نیں اور حملے دے نتیجے وچ علاقے دی سیکیورٹی صورتحال مزید کشیدہ ہو گئی ہے۔ رپورٹس دے مطابق ایرانی حملے توں بعد اربل صوبے وچ چار ڈرون جیہڑا ہے اوہ تباہ ہوئے۔ تاہم ابتدائی اطلاعات وچ ایہہ واضح نہیں ہو سکیا کہ ایہہ ڈرون کس فریق دے سن تے انہاں نوں کس طریقے نال نشانہ بنایا گیا۔ ایرانی حملیاں دے نتیجے جیہڑا ہے نشانہ جیہڑا ہے اوہ عراق دے علاقے جیہڑا ہے موجود کرد پوزیشن نوں بنایا گیا۔ تاہم حملے وچ جانی یا مالی نقصان دی کوئی اطلاع نہیں اور کوئی تفصیلات فی الحال سامنے نہیں آ سکے۔ اربل تے اوہدے آس پاس دا علاقہ پہلاں وی ایران تے کرد مسلح گروہاں وچکار جیہڑا ہے کشیدگی دا مرکز رہیا اور ایران ماضی وچ عراق دے کرد علاقے وچ موجود بعض ایرانی کرد گروہاں دے ٹھکانیاں نوں اپنی قومی سلامتی لئی خطرہ وی قرار دیندا رہیا۔ اور ایہہ تازہ واقعہ اودوں سامنے آیا جدوں ایران تے امریکہ وچ جاری کشیدگی دے باعث پورے مشرق وسطیٰ وچ فوجی سرگرمیاں ودھ گئیاں نیں۔ عراق دی اس کشیدگی توں متاثر ہون والے ملکاں وچ عراق وی شامل ہے تے جتھے مختلف مسلح گروہاں تے غیر ملکی فوجاں دی موجودگی نے صورتحال نوں مزید کشیدہ کر دتا ہے۔ آبنائے ہرمز نوں جتھے ایران نے بند کر رکھیا، اوتھے یمن دے حوثیاں نے وی اوہدی حمایت وچ جیہڑا ہے باب المندب راہیں سعودیہ جہازاں اتے وی پابندی لائی ہوئی، سعودی عرب دے جہازاں اتے، جس نال خطے وچ کشیدگی مزید ودھ رہی ہے۔ عرب میڈیا دے مطابق یمن دے حوثی گروپ نے دعویٰ کیتا ہے کہ انہاں نے بحیرہ احمر تے خلیج عدن نوں آپس وچ ملان والی اہم جیہڑی بحری گزرگاہ باب المندب ہے، اوہدے وچ سعودی عرب لئی فوجی سامان لے کے جان والے اک بحری جہاز نوں نشانہ بنایا۔ حوثیاں دے زیر انتظام خبر رساں ادارے صبا دے مطابق ایہہ حملہ سعودی جہاز نوں نشانہ بنا کے کیتا گیا تے گروپ نے اس کارروائی نوں سعودی عرب دے خلاف اپنے حالیہ بحری کارروائیاں دا حصہ قرار دتا ہے۔ تاہم عالمی خبر رساں ادارے رائٹرز دے مطابق حوثیاں دے اس دعوے دی فوری طور اتے آزادانہ تصدیق جیہڑا ہے اوہ نہیں ہو سکی اور ایہہ تصدیق وی نہیں ہو سکی کہ جہاز واقعی سعودی ملکیت دا سی یا اوہدے اتے فوجی سامان موجود وی سی یا نہیں سی۔ دوجے پاسے ترکیہ نیٹو اجلاس وچ ٹرمپ دے قتل دا منصوبہ جیہڑا ہے اور مبینہ اسرائیلی سازش، اوہ وی بے نقاب ہوئی اور ترکیہ دے اعلیٰ حکام نے انکشاف کیتا ہے کہ پچھلے مہینے انقرہ وچ ہون آلے نیٹو سربراہی اجلاس دے دوران امریکی صدر ڈونلڈ ٹرمپ نوں قتل کرن دی ایرانی سازش بارے جیہڑی اسرائیلی انٹیلیجنس رپورٹ دراصل اک دھوکا تے ڈرامہ سی، جس دا مقصد امریکہ تے ایران دے درمیان ہون آلے امن مذاکرات نوں ناکام بنانا سی۔ مشرق وسطیٰ دے معاملات اتے نظر رکھن آلی ویب سائٹ مڈل ایسٹ آئی دے مطابق پچھلے مہینے 8 جولائی نوں انقرہ دے ایئرپورٹ اتے اچانک غیر معمولی سیکیورٹی تعینات کیتی گئی، جس نال سارے حیران رہ گئے۔ اتھے صدر ٹرمپ دا جہاز ایئر فورس ون کھڑا سی۔ سخت ترین سیکیورٹی انتظامات دے دوران امریکی حکام نے ترک حکام نوں دسیا کہ انہاں نوں اسرائیل توں اک خفیہ رپورٹ ملی ہے، جس وچ آکھیا گیا سی کہ اک ایرانی خفیہ یونٹ جیہڑا ہے اوہ جیہڑے کندھے تے رکھ کے چلان آلے میزائل نیں، انہاں دی مدد نال ایئرپورٹ دے نیڑے ٹرمپ دے نویں جہاز نوں نشانہ بنا سکدا ہے۔ اس رپورٹ توں بعد امریکی خفیہ ایجنسی سیکرٹ سروس نے فوری طور تے سیکیورٹی انتظامات تبدیل کر دتے۔ ٹرمپ دی روانگی نوں اک جیہڑا ہے دور واقع سویلین ایئرپورٹ اتے جیہڑا منتقل کیتا گیا اور نویں جہاز وی جیہڑا ہے بجائے پرانا جہاز استعمال کیتا گیا اور ایئر فورس ون فیر منگوایا گیا، کیوں جو اوہدے وچ فضائی دفاعی نظام موجود سی۔ امریکی اخبار واشنگٹن پوسٹ دے مطابق سیکرٹ سروس نے ٹرمپ نوں خفیہ طور اتے پرانے ایئر فورس ون توں کڈھ کے کھانے پینے دا سامان سپلائی کرن والے اک ٹرک سی، جنہوں کیٹرنگ ٹرک کہندے نیں، اوہدے وچ منتقل کیتا تے اتھوں انہاں نوں دوجے امریکی طیارے C-32 تک پہنچایا۔ مڈل ایسٹ آئی دے مطابق اک ترک عہدیدار نے اس گل دی تصدیق کیتی کہ امریکی حکام نے آخری ویلے پروازاں دی اجازت منگی، جس توں انقرہ نوں وی اندازہ ہویا کہ دال وچ کجھ کالا ضرور ہے۔ ایہہ سارا معاملہ چل رہیا ہے۔ ایران امریکہ کسے معاہدے تے پہنچ رہے نیں، عمان اور ایران دے درمیان جیہڑے مذاکرات نیں کیہڑے پاسے جا رہے نیں، اور صدر جیہڑے مسعود پزشکیان نیں نال محسن نقوی ساڈے وزیر داخلہ دی ملاقات ہے، اور خطے جیہڑی بدلدی صورتحال ہے،